شمالی وزیرستان شہید سیکنڈ لیفٹیننٹ عبدل مویدی نماز جنازہ ایوب سٹیڈیم لاہور چدا سیویل تے اسمی حکام دی شرکت تدفین کیولری گراؤنڈ دے شہدا قبرستان تھیسی سپاہی بشارت شہید کو اج گلگت وچ سپرد خاک کیتا ویسی بھارتی جاسوس کلبھوشن دا کیس پاکستان آج عالمی عدالت جواب جمع کروے سی بھارت دلائل دا آغاز اگلے سال کرے سی پاکستان دی قانونی ٹیم ہیک بھیجن کیتے تیار القدس شریف دے مسئلے تے او آئی سی دا اجلاس اج استنبول وچ تھیندا پے وزیر اعظم شاہد خاقان ترکی پہنچ گئے وزیر خارجہ خواجہ آصف تے وزیر اعلی پنجاب شہباز شریف بھی وزیر اعظم دے نال ہن خون چٹا تھی گیا خاندانی رنجش تے دشمنی ڈو زندگیاں نکل گئی بھتریجیاں فائرنگ کرتے چاچے تے سوتر کو قتل کر دیتا بے نظیر انٹرنیشنل ایئرپورٹ تے عمران خان تے سراج الحق دی ملاقات فاٹا کو خیبر پختونخوا ضم کرن سانگے تحریک چلاون تے پارلیمان وچ بھرپور آواز چاون تے اتفاق نوہے رہنماواں دا کرپشن مخالف تحریک وچ وی کٹھے ٹرن دا فیصلہ خانیوال چچا وطنی میاں چنو سمیت پنجاب دے مختلف حصیاں وچ دھند دے ڈیرے ہادے نگاہ صفر تھیون تے ٹریفک روانی متاثر موٹروے پولیس دی شہریاں کو غیر ضروری سفر نہ کرن دا مشورہ فوگ لائٹس دے استعمال دی ہدایت